إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون. ہر قسم دی حمد و ثنا رب عرش و سما اللہ جل وعلا واسطے جو ساری کائنات کا اکیلا خالق و مالک حاکم و رازق ہے. سب کا مشکل کشا حاجت روا ہے. کائنات کا نظام بنانے والا بھی کلا اور کائنات کا نظام چلانے والا بھی کلا. اس مالک دے ساڈے تے بے شمار اور لا تعداد احسانات نے جس قدر بھی اس مالک دا شکریہ ادا کریے کما حق اس مالک دا شکر ادا نہیں کر سکتے. بے شمار انگنت لا تعداد درود و سلام اولاد آدم دے سردار انبیاء دے امام نبی مکرم رسول معظم شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھی. حافظ آباد کے اندر اس مقام پہ پہلی دفعہ گفتگو کرن کا اللہ نے موقع عطا فرمایا اور میں اپنے واسطے سعادت سمجھنا اس علاقہ دے معروف خطیب مناظر اسلام مفکر اسلام حضرت مولانا حافظ عطا اللہ محمدی صاحب اور الشیخ مولانا لقمان مولوی صاحب اور دیگر دوست احباب علماء کرام اللہ پاک سب دا اپنی بارگاہ اندر اس مقام پہ تشریف لے آنا قبول و منظور فرمائے. میرے تو بعد جماعت جید علماء کرام انشاءاللہ الرحمن خطاب فرمان کے میرے ذمہ عنوان لگایا گیا حقوق الزوجین. انشاءاللہ الرحمن جتنی دیر گفتگو کروں گا اسی عنوان سے کروں گا. اللہ حق بیان کرن دی اور تسا آواز نو سن کے میرے سمیت سب نو عمل دی توفیق عطا فرمائے. اے مضمون اے عنوان ایسا ہے کارے دی ضرورت ہے. بلا تمہید بات شروع کرنا نکاح دا ایک مقصد اللہ نے قرآن میں بیان فرمایا. تو صحابہ نے اپنے ہاتھوں کے نال گھڑیاں بنیاں نے. اس گھڑی دا ایک مقصد میں بھی گھڑی بنی ہے. اس گھڑی دا مقصد ہے تساں بھی بنیاں نے. انہاں گھڑیاں دا ایک مقصد ہے. ذرا سارے بول کے دسو کی مقصد. گھڑی بنن دا کی مقصد ہے؟ ٹائم دینا، ٹائم دیکھنا.
اگر ایک گھڑی ٹائم نہ دے، ٹائم نہ دسے، چلے نا، گھڑی پاوے کتنی بھی خوبصورت ہے، حسین ہے، سونی ہے، ایمان نال دسو جڑی ٹائم نہ دے انہوں ہاتھ نال بنو گے؟ کیوں نہیں؟ ویکھن نوں بڑی سونی ہے، خوبصورت ہے، لیکن اے اپنا مقصد حل نہیں کرتی، ٹائم نہیں دینی۔ جی میں گھڑی دا ایک مقصد ہے، ایویں نکاح دا بھی ایک مقصد ہے۔ نکاح دا کی مقصد ہے؟ مرد کی زندگی بھی سکون نال گزرے تے بیوی دی، عورت کی زندگی بھی سکون نال گزرے۔ اللہ نے قرآن پاک اندر دو مقام تے نکاح کے مقصد نو بیان فرمایا۔ مولا فرماتے نے وَمِنْ آیَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا وَجَعَلَ بَيْنَكُم مَّوَدَّةً وَرَحْمَةً إِنَّ فِي ذَلِكَ لَآيَاتٍ لِقَوْمٍ يَتَفَكَّرُونَ۔ اللہ فرماتے ہیں اے دنیا جہان دے لوگوں، میری قدرتیاں نشانیاں دے وچوں اے بھی ایک نشانی ہے۔ اللہ کیڑی نشانی ہے؟ فرمایا ان خلق لکم من انفسکم ازواجا، میں تواڈے جوڑے نوں تواڈے وچوں پیدا فرمایا ہے، تواڈے جوڑے نوں تواڈے وچوں پیدا فرمایا ہے۔ اس گل نا اللہ پاک نے قرآن پاک دے ایک اور مقام تے سورہ نساء دے شروع اندر بھی بیان فرمایا ہے۔ مولا فرماتے ہیں یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدۃ یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدۃ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔ اللہ فرماتے ہیں اے دنیا جہان دے لوگوں، اپنے رب کولو ڈر جاؤ۔ کیڑے رب کولو؟ ربکم الذی خلقکم من نفس واحدۃ وجعل منها زوجها، جس اللہ نے تانوں ایک جان کو پیدا فرمایا ہے، وہ سب تو پہلے رب ذوالجلال نے آدم نو پیدا فرمایا تے آدم دی کھبی پسلی وچوں انہاں دے جوڑے نو پیدا فرمایا۔ اللہ ذوالجلال نے پیدا فرما کے پھر اس جوڑے تو واپس منہما رجالا کثیرا ونساء، بہت زیادہ مرد عورتیں پیدا فرما دیا۔ مشرق و مغرب شمال و جنوب اندر انہاں دی اولاد موجود ہے۔ اس جوڑے تو دنیا دے انساناں دا مرداں عورتاں دا نظام بنایا ہے۔ مولا فرماندے نے اے مرد تو اے حوا پیدا فرمائی، اس جوڑے تو بے شمار انسان پیدا فرمائے نے۔ پتہ لگا کہ رب اے دے جوڑے دے وچوں ہی جوڑا پیدا فرما دیندا ہے۔ اللہ فرماندے نے انسان دے وچوں میں جوڑا پیدا فرمایا ہے، وہ تواڈے وچوں جوڑا پیدا فرمایا ہے۔ او اللہ ذوالجلال فرماندے نے ان خلق لکم من انفسکم ازواجا، تواڈے وچوں جوڑا
اللہ فرماتے ہیں لتسکنوا الیہا ایک دوسرے تو سکون حاصل کرو. مرد عورت لی سکون دا سبب بنے, عورت مرد دے سکون دا سبب بنے. اور یہی گل اللہ نے سورہ اعراف میں بھی آتی ہے. اللہ فرماتے ہیں هو الذی خلقکم من نفس واحدۃ وجعل منها زوجها لیسکن الیہا. سارے مل کے کہو سبحان اللہ. قرآن سن کے نا خدا دی قسمیں مومن دے جو ہو جاتا ہے. اللہ دی قدرت دی کوئی نشانی سن کے نا رب دی قدرت نو یاد کر کے مومن دا کام ہے او دی زبان تو بے ساختہ سبحان اللہ دا کلمہ نکلے, سبحان اللہ دا جملہ نکلے. آج دی کانفرنس اندر میں چاہنا بے شمار تے لا تعداد نیکیاں لے کے اپنے گھروں واپس جاؤ. اے نہ ہوئے جویں خالی جھولیاں لے کے آئے ہو ایویں خالی جھولیاں لے کے ٹر جاؤ. نہیں نہیں, اس مقام تے بیٹھ کے رب نو یاد کرتے رہو. او سبحان اللہ دا کلمہ ایڈا پیارا کلمہ ہے, ایڈا پیارا جملہ ہے. یہ معنی کی ہے اللہ پاک ہے. اللہ اچھی بولو اللہ. ایک باری کہنا نا بندہ سبحان اللہ, اللہ پاک ہے. اللہ کہنا کہہ دینا اللہ پاک ہے. آقا فرماندے نے اس بندے دے نامہ اعمال وچ رب احد پہاڑ دے برابر ثواب لکھ دیندا ہے. ایک باری آخی اللہ پاک ہے. کائنات اندر اتنا نام کسے دا پاک نہیں جتنا میرے اللہ دا پاک ہے. اینا ثواب کسے دے نام دے نہیں. آوے بنا اینا ہی آخیا اللہ پاک ہے. آقا فرماندے نے احد پہاڑ دے برابر اینو ثواب مل جائے گا. اور بلکہ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں صحابہ تواڈے جو کیڑا بندہ ہے جڑا روزانہ احد پہاڑ دے برابر نیکیاں کرے. صحابہ نے سنیا احد پہاڑ کوئی چھوٹا جہا تے نہیں, وہ تے بہت بڑا پہاڑ ہے, وہ کوئی ایک پتھر تے نہیں. آقا فرماتے ہیں وہ جیڑا ایک باری سبحان اللہ کہہ لینا ہے اللہ خود پہاڑ تو بہتیاں نیکیاں دیتا ہے. ایک دفعہ فرمان لگے وہ کیڑا بندہ جیڑا تواڈے جو روزانہ 1000 نیکیاں کمائے. صحابہ نے سونیا محبوبہ 1000 نیکیاں کمانا کے دیاں طاقتاں نے. جگہ میں پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جیڑا بندہ 100 مرتبہ سبحان اللہ کہہ لیندا ہے. کتنی مرتبہ؟ 100 مرتبہ سبحان اللہ کہہ لیندا ہے. آقا فرماندے نے فَقُتِبَتْ لَهُ أَلْفُ حَسَنَةٍ. فرمایا اللہ دے نامہ اعمال وچ 1000 نیکیاں لکھ دیندے نے. نیکیاں ہی نہیں لکھ دے بلکہ وہ دے نامہ اعمال جو مسلم شریف دی حدیث طیبہ ہے وہ دے نامہ اعمال جو اللہ 1000 گناہ بھی معاف کر دیندے نے. کانفرنس اندر آن والے دوستان ابو ذر غفاری مسجد وچ پہنچن والے کم سے کم 100 مرتبہ تے سبحان اللہ اس کانفرنس اندر اس جلسے اندر کہہ لا اللہ 1000 نیکیاں عطا فرمائے گا, 1000 درجے بلند کرے گا, 1000 تیرے نامہ اعمال جو گناہوں تے معافی دا قدم پھیر دے گا. اور ایسے کر کے کہنے والا اور جو ایک وار سبحان پکارتا ہے اونچی کہو سبحان اللہ. تاکہ میں مضمون پر شروع کرا تسی سوو نا جاگتے رہو. اور جو ایک وار سبحان پکارتا ہے اللہ دفتر نیکیاں چاڑتا ہے. اور جی میں وزن بہت پہاڑ دائے, جی میں وزن بہت پہاڑ دائے ہے تیرے نبی دا فرمان اللہ. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ.
لطیفہ دسدا اے اے باروں رزق وسدا اے او سن بندیاں تو اللہ ہسدا اے دم دم بولو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ تیری صفت ایسی سبحان کسے پائی نہ وچ جہان اور نہ جن کسے انسان اس صفت دا مالک تو کلا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اور جڑا کام کسے تو ہووے نا اس مقام تے کوئی کھلوے نا اور جڑا کام کسے تو ہووے نا اس مقام تے کوئی کھلوے نا کوئی تو پیغمبر ٹوے نا کوئی تو پیغمبر ٹوے نا او کام میں تیری شان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ عقیدہ بنا لو انجا کہنا اللہ پاک ہے اللہ دے نام اعمال وچ بڑیاں نیکیاں لکھ دے نے بڑے درجے بلند کر دے نے اللہ دے نام اعمال وچ بڑے گناہاں تے معافی دا قدم پھیر دیندے نے احد پہاڑ کوئی معمولی جہا پہاڑ نہیں 1 میل چوڑا تے 6 میل لمبا 1 میل چوڑا تے 6 میل لمبا احد پہاڑ ایک باری سبحان اللہ کہ آئی رب اینیاں نیکیاں تا کر دیندا ہے سبحان اللہ لہذا اللہ کا نام اللہ کی قدرت جدوں بھی آئے نا تے تسی فوراً اپنی زبان کو عقل مند بندیاں دی نشانی ہے یہ قرآن پاک اندر کثرت نال آیات نے لفظ سبحان تے عقل مند بندیاں دی نشانی ہے کہ رب دی قدرت ویکھ کے فوراً انہاں دی زبان تے لفظ سبحان اللہ ہوندا ہے آؤ دوستاں میں دسنا ہے چاہنا وا کہ مرد جیڑا ہے اپنی بیوی دے سکون دا سبب بنے عورت جیڑی ہے اپنے مرد دے سکون دا سبب بنے اللہ ذوالجلال نے نکاح دا مقصد یہ بیان فرمایا ہے فرمایا لتسکنوا الیہا لتسکنوا الیہا وجعل بینکم مودۃ ورحمۃ ان فی ذلک لآیات لقوم یتفکرون پہلی تے گل عام سنتے رہتے ہو کہ مرد دے بڑے حق نے مرد دے بڑے حق نے کبھی وہ یہ دسن دی کوئی زحمت ہی نہیں گوارا کرتا کہ عورت دے بھی حق نے مرد دے عورت دے بھی بڑے حق نے میرے تے تواڈے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے عورت دے بھی حق بیان فرمائے نے مرد دے ذمے روٹی کپڑا مکان اے مرد دے ذمے عورت دا حق ہے ازواجی حقوق ادا کرنا اے مرد دے ذمے بہت لازمی ہے اور ضروری ہے یہ نہیں کہ عورت بیچاری گھر وچ ترلے کرتی رہی ہے گھر وچ او ویندی ہے میرا مرد آوے میرا خاوند آوے تے میں بھی آرام تے سکون دی زندگی بسر کراں پر اے حضرت صاحب اے جناب صاحب اے جی میں 4 مہینے واسطے نکل چلے آئے او بیچاری پریشان تے غمگین رہندی ہے کعبہ دے رب دی قسمی او جویں انسان تیرے حق دی اے میرے پیغمبر نے عورت دے بھی حق دسے نے عورت دے حق بھی ادا کرنا لازمی تے ضروری ہے اس واسطے تیرا بھی کم ہے عورت واسطے سکون دا سبب بن جا عورت واسطے آرام دا سبب بن جا عورت واسطے اطمینان دا سبب بن جا تے عورت دے لازمی کی ہے عورت کی کرے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں مرد دے حق کی نے اللہ تسرہ اذا نظرا وتطیعہ اذا امرا
نفسها ومالها بما يكره. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں، مکی مدنی سرکار نے فرمایا، ساری کائنات دے سردار نے فرمایا، حافظ آبادیہ میرے تے تیرے دل دی بہار نے فرمایا ہے کہ عورت واسطے اپنے خامد دے حقوق ادا کرے. کس انداز نال فرمایا، خامد اے دے ول ویکھے تے اے خامد نو ویکھ کے ہی خوش کر دے. خامد نو اے نہیں کہ ایک رانگی انداز نال غصے نال ویکھے، اکھاں کڈ کڈ کے ویکھے، ان جے کوئی گل آئی ہے تے اے دا انداز ویکھ کے گل ہی نہ کرے. اللہ دے پاک پیغمبر فرماندے نے، حافظ آبادیہ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم کائنات وچ اے سبق دین آئے نے، اللاتی تسرہ اذا نظر، کہ جدوں دا خامد دے ول ویکھے اے محبت پیار نال مسکرا کے ویکھے، خوش ہو کے ویکھے، اے دا خامد اے دے ول ویکھ کے خوش ہو جائے. واتوتی او اذا امرا، جدوں دا خامد نو کوئی حکم دے وے، اینو کوئی آرڈر دے وے، تے پھر اس عورت دا بیوی دا کام میوا اپنے خامد دی اطاعت کرنا، اپنی ضد نو توڑ دے، خامد دی گل من لوے، اپنی آکڑ نو توڑ دے، خامد دی گل من لوے. آقا فرماندے نے واتوتیو اذا امرا، ادا خامد نو حکم دے تے اپنے خامد دی تابعداری کرے. جگہ دے پیر نے تیسری گل بڑی پیاری فرمائی، وَذَاتُ خَالِفُهُ بِهِ نَفْسِهَا وَمَالِهَا بِمَا يَكْرَهُ. میں دا ترجمہ اج کر کے کر دینا وا، شریف طور پہ خامد نو بیوی دے مال وچ کوئی حق نہیں، خامد نو بیوی دے مال تے کوئی اختیار نہیں، پر میرے مصطفیٰ نے ایسا نظام پیش کیتا، فرمایا جی عورت اپنا خامد، اپنے خامد دی رضا حاصل کرن لئی، اپنے خامد دی خوشنودی حاصل کرن لئی، اپنے خامد نو راضی کرن لئی اپنا ذاتی مال بھی خامد دے قدماں تے نشاور کر دیندی ہے. خامد دے غصے مک جان گے، خامد دیاں ناراضگیاں مک جان گیا، او خامد دے جذبے نو ویکھ کے ایدی قربانی نو ویکھ کے تے اپنی بیوی تے راضی ہو جائے گا. خامد بیوی تے راضی ہویا، بیوی اے بھی اللہ دی شریعت منن والی ہے، اے 5 وقت دی نماز بھی ہے، اے روزے بھی رکھن والی ہے، اے جناب اپنی عزت دی حفاظت بھی کرن والی ہے، اے اپنے خامد دی اطاعت تے فرما برداری بھی کرن والی ہے. اللہ تعالی قیامت نو آکھے گا، اے میری بندی میری شریعت دی پابندی وچ رہن والی ہے، 5 ٹائم نمازاں پڑھن والی ہے، اے میری بندی روزے رکھن والی، اے میری بندی اپنی عزت دی حفاظت کرن والی، وَأَطَاعَتْ زَوْجَهَا، اپنے خامد دی اطاعت فرما برداری کرن والی، اے میری بندی میرا حکم منن والی ہے. آجا آج میں تیرے کوئی حساب نہیں لینا، میں جنت دے تیرے لی اچھے دروازے ہی کھول دیتے نے. اوے عورت او جو خامد نو رکھے راضی، منے اس دے سب اشاریاں نو. عورت او جو خامد نو رکھے راضی، منے اس دے سب اشاریاں نو. حدیث پاک دی روشنی وچ کہہ دینا، علماء موجود نے، میرے آقا فرماندے نے، جس عورت تے او دا خامد ناراض ہے، او دی نماز رب قبول کردا، او دی نماز رب قبول نہیں کردا. عورت او جو خامد نو رکھے راضی، منے اس دے سب اشاریاں نو. کلی سائیں دی نو بہشت جانے، نہ ویکھے کسے دے بلند جباریاں نو. سائی دینو بہشت جانے، نہ
ویکھے کسے دے بلند چبایا نو کرو ٹردیا ماتی نو متاں دے وے نیتیے اس گل دا خاص خیال رکھی جیڑی جگہ تے تیرا خامند پیر رکھے دیئے اس جگہ تے سر دے وال رکھی سارے جگ دے نال جے نہ بنے تیری صلح اپنے خامند دے نال رکھی سارے جگ دے نال جے نہ بنے تیری صلح اپنے خامند دے نال رکھی مرد واسطے سب تو بڑا حق اللہ دے رسول تو بعد وہ دے ماں باپ دا حق ہے عورت واسطے سب تو بڑا حق اللہ دے رسول تو بعد اے دے خامند دا حق ہے میں اور دوسری گلاں نہیں کردا جے میرے بھائی مولا بھائی نصر اللہ صاحب نے آخیا آرڈر کیتا ہے کہ حضرت ایوب علیہ السلام دا واقعہ ضرور سنایا جائے میں آخیا اس واقعہ تو بھی بڑی عبرت دا اور سبق ملتا ہے بڑی نصیحتاں ملدیاں نے خامد نو بھی ملدیاں نے تے عورت نو بھی ملدیاں نے خامد نو ملدیاں کیویں عورت نو کیویں ملدیاں اللہ دا کرنا رب ذوالجلال نے حضرت ایوب علیہ السلام نو بڑا مال عطا فرمایا دنیا تے بڑا مال و دولت عطا کیتا ہے بڑی عزت عطا فرمایا نے بیویاں بھی نے بچے بھی نے بیٹیاں بھی نے اور دنیا دا مال بھی کثیر تعداد نال اللہ نے مال ڈنگر بھی عطا کیتا ہے بہترین محل بھی عطا کیتا ہے پر رب دا کرنا رب امتحان لین تے آ جائے رب ازمیشہ کرن تے آ جائے تے اپنے نبیاں دیاں بھی کردا ہے اور ایویں تے میرے آقا نے فرمایا جیتا ایمان مضبوط ہے اوڈے امتحان بھی مضبوط ہے جیتا ایمان سخت ہے اوڈے امتحان بھی سخت ہے ازمیشہ بھی سخت ہے حضرت ایوب علیہ السلام تے امتحان آ گیا رب دی طرف ازمائش تے دعا کریا کرو اللہ ایڈا سخت کسی کا امتحان نہ وے اور دعا نہ کریا کرو قرآن پاک نے دعا سکھائی ہے نا مولا فرماتے ہیں ربنا ولا تحمل علینا اسرا کما حملته علی الذین من قبلنا ربنا ولا تحمل علینا اسرا کما حملته علی الذین من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا وأنت مولانا وانصرنا على القوم الكافرين رب دا کرنا مال ڈنگر بھی تباہ ہو گیا تے اولاد بھی مر گئی پتر بھی ختم ہو گئے تے دنیا دی جائیداد مکان یہ بھی فروخت ہونے والا ہے حضرت ایوب نے ویکھیا اور میرے تو طاقت نہیں رہی کمزوریاں آ گئی نے بیماری نے غلبہ کر دیتا ہے اللہ ذوالجلال دے نبی نے ویکھیا میرے کولوں میریاں بیویاں دے حق نہیں ادا ہونے چار بیویاں نے انہاں دے حقوق ادا نہیں ہونے تو تے کبھی غور ہی نہیں کرتا ایک بیوی دے حقوق نہیں ادا کرتا میرے تواڈے پاک پیغمبر تو پہلے حضرت ایوب آئے نے انہاں ویکھیا میریاں بیویاں چار نے میرے تے بیماری نے غلبہ کر دیتا ہے انہاں دے حق ادا نہیں کیتے جانے اللہ دے نبی نے انہاں چون میں سامنے بٹھا لیا ہے تے بابا جی سب صاحب اللہ قبر پہ کروڑا رحمت نازل کر وہ نقشہ بڑا پیارا کرتے ہیں اندے نے ویکھیا پیغمبر سرو لنگ گیا پانیاں بیویاں چار میری پیش نہ جانیاں او ویکھیا پیغمبر سرو لنگ گیا پانیاں بیویاں چار میری پیش نہ جانیاں جو
کہانیاں واہ میری کوئی نہیں واہ میری کوئی نہیں تسی لے کے طلاقاں اپنے گھراں نوں جاؤ وچ تکلیف نہیں دکھ اٹھاؤ میں ہرگز ناراض ہوندا نہیں تے حضرت ایوب نے جدوں اینی گل کیتی نا لیاں طلاقاتنا بیویاں پیاریاں لیاں طلاقاتنا بیویاں پیاریاں ہو کے رخصت اپنے گھری سداریاں چھڈیا پیغمبر پھسیا وچ بیماریاں مڑ کے پیشاں ڈٹھا آئی دن چلیاں گئیاں چوتھی جو بیوی آئی حضرت ایوب دی یوسف دی پوتی تے پر پوتی یعقوب دی صابراں دی لڑی ابراہیم محبوب دی صبر دا ورثہ ملیا جنات آئی کہ آ پیغمبر تم بھی لینا طلاق نی چلی جا پہ کے میرا توڑ جا ساتنی بھگتان گایا پیجے میں کرے رب پاکنی تم تے تکلیف اٹھاوے نائی او سنیا جمائی رحمت چنگ راماریاں رب دے نبی باتیں تو صدقے میں واریاں سنیا جمائی رحمت جنگ راماریا رب دے حبیباتے تو صدقے میں واریاں رب دے حبیباتے تو صدقے میں واریاں لیاں طلاقاں جنہ جلیاں دن ساریاں کھٹی آئے نہ کچھ نہیں مائی رحمت رو پیندیاں نے رو کے گلاسے دیندیاں نے اے اللہ دے نبی اے میرے سرتاج ایوب اے میرے قامد ایوب اے میرے سر دے تاج ایوب سوکیاں ویلیاں وچ سارے ساتھ دیندے نے سوکیاں ویلیاں وچ تے لوگ نال ٹردے ہی ٹردے نے پر اوکھیاں ویلیاں وچ دکھاں وچ کوئی نہیں نال ٹردا اے تے عام گل ہے کاندے آم پیندے آندے نے انگ ساک سارے بھوکے آنگا روادار کوئی نہیں او کھاندے آم پیندے آندے نے انگ ساک سارے بھوکے آنگا روادار کوئی نہیں اے اللہ دے نبی جی آسانیاں وچ جدوں تواڈے کول مال دولت سی اودوں تے تواڈے نال ٹائم گزارے آئے تے اج او جے دن چلیاں گئیاں نے تے اج میں تواڈے تو اپنی جان دا نذرانہ بھی پیش کرن لئی تیار ہوا میں کراں گی خدمت جب تک رب نو باوے گا پہلو اللہ دے نبی نے عورتاں دے حقوق دا خیال کیتا تے ہن نیک بیوی بولدی ہے آدھی میں کراں گی خدمت جب تک رب نو باوے گا دے کے موت مینوں بول بلاوے گا میں چھڈ کے تانوں جاندی نہیں حضرت ایوب علیہ السلام نو دلاسے دے دیا نے حوصلے دے دیا نے اللہ دے نبی پریشان نہ ہوو غمگین نہ ہوو میں تواڈے زخماں نو صاف کریا کراں گی میں تواڈے زخماں نو دھویا کراں گی میں تواڈے زخماں تو نفرت نہیں کراں گی جڑے سچیاں محبتاں والے ہون انہاں نو بدبوواں نہیں آوندیاں انہاں نو اپنے محبوباں تو نفرتاں نہیں آوندیاں مولانا شمشاد نے نا اپنے اختیار اندر اور گل بڑی پیاری کی مینوں تینوں سمجھان لئی متے کوئی اعتراض کر بیٹھے لاڈی کتھے رہ گیا نہیں مینوں تینوں سمجھان لئی میرے اکابر نے گل بڑی پیاری کی ہے فرماتے نے مائی رحمت بول کے آندی ہے میں زخماں دی حضرت لائی ناک منہ وٹاں
چٹانگی جے روح نال پیر ہوئے جیب نال چٹانگی اے تابعداری دی اخیر ہے جے روح نال پیر ہوئے جیب نال چٹانگی کر کے خدمت میں جنت کٹانگی موقع لیانا اللہ سائی حضرت ایوب علیہ السلام نے مردوں سکھایا کہ کیویں عورتوں دے حق ادا کرنے نے تے مائی رحمت نے بیویاں نوں سکھایا کہ اپنے خاوند دے کیویں حقوق ادا کرنے نے رب دا کرنا بیویاں بھی چلیاں گئیاں جائیداد بھی مک گئی بیٹے بھی دنیا تو ٹر گئے اولاد بھی کوئی نہیں کلے ایوب رہ گئے مائی رحمت رہ گئی اللہ کا کرنا ایک ویلا ایو جہا بھی آیا کہ حضرت ایوب نو اپنا گھر دا مکان بھی بیچنا پی گیا اپنے گھر دا مکان بھی دے دیتا فروخت کر دیتا ہے اللہ ایو جہا تو میسا سہن چوکے نہیں اللہ ایو جہا تو میسا بچنا پا دے بھی اے حافظ آبادیا مکان بھی بیچ گئے اولاد بھی ٹر گئی بیویاں بھی ٹر گئی رب دا نبی پنڈ دے لوگ ایوب دے دسترخوان کو آ کے کھانا کھایا کرتے حضرت ایوب علیہ السلام کو قرضہ منگدے ایوب قرضہ دے دینا کبھی کسے کو واپسی دا مطالبہ بھی نہیں کیتا جسم تے پھولے بہ گئے جزام دی بیماری آ گئی حضرت ایوب علیہ السلام بیوی ایک دن آندی ہے اے میرے سرتاج ایوب اے میرے سر دے تاج اے میرے خامد اپنے رب کو دعائی کر لو اللہ اس بیماری کو نجات دے دے حضرت ایوب فرماندے نے نی رحمت اللہ نے 70 سال تک بڑیاں نعمتاں دتیاں نے اللہ نے بڑے آرام تے سکون دیتے نے اور میرا رب ویکھنا چاہتا ہے کہ میرا ایوب دکھاں وچ بھی مینوں یاد کردا ہے کہ نہیں میرا ایوب صبر کردا ہے کہ نہیں پر رب ذوالجلال نے شیطان نوں بھی ایو جواب دیتا شیطان آندا ہے اے پروردگار ایوب تینوں یاد کیوں نہ کرے اونوں دتا جو اینا کو جی اللہ فرماتے ہیں نہیں جڑے میرے بندے نے او کٹ کے بھی مینوں یاد کرتے نے او بھکھاں وچ دکھاں وچ غمیاں وچ پریشانیاں وچ میرا دامن نہیں چھڈ دے میرا دم نہیں چھڈ دے تے میرا ایوب میں سب کچھ کھو لے آئے تے میرا ایوب ہن بھی میرا ہی شکر ادا کرتا ہے ربا کے ماں دیتا تھی اولاد دیتی تھی جائیداد دیتی تھی اللہ تیرے ذکر واسطے اتنی فرصت نہیں سب کچھ کھو لے آئی اور میں ہر وقت تیرا ہی ذکر کرتا رہاں گا تینوں ہی یاد کرتا رہاں گا حضرت ایوب دے بی بی رحمت دے کول پنڈ دے کچھ بندے آ گئے ڈاکٹر حکیمہ طبیبہ کے آئے کہ ایوب نوں جزام دی متعدی بیماری ہے نی رحمت اپنے خامد نوں چک کے پنڈوں باہر لے جا حضرت مائی رحمت دیا چیخاں نکل جاندیاں نے ٹیکاں نکل گیا ربا ایک ہیو جہا دور آ گیا ہے اے لوگ تے ایوب دے دسترخوان کو کھاندے سن اے لوگ تے ایوب کو کرتے آ کے وگدے سن اج ایوب نوں اپنی بستی وچ بھی رکھن لئی تیار نہیں مائی رحمت اے ہڈیاں دا ڈھانچہ بنے ہوئے ایوب چک کے انہاں نوں بستی کو باہر جا کے لے کے بیٹھ جاندے نے سارا دن محنت مزدوری کر دیا نے لیا کے اپنے کام دا پیٹ پال دیا نے حضرت ایوب ایک دن فرمان لگے نی رحمت جے پہلی ٹر گئی نے تو بھی جا سکتی ہے میرے والوں تینوں اجازت ہے جے تو تکلیف محسوس کرے پریشانی محسوس کرے مینوں ویسے بھی یوسف کو شرم آتی ہے کل قیامت نو میں جناب دے نبی یوسف نو کی جواب دیواں گا اے میری بیٹی اے میری پوتی ایوب تیرے گھر وچ سی تے لوکاں دے برتن مانجدی رہی لوکاں دے گھراں وچ بوکریاں جھاڑو
پھیرتی رہی ہے. حضرت ایوب فرماندے نے رحمت مینوں حضرت یوسف کو شرم آندی ہے. آباد کے اندر رہن والی کتاب و سنت پہ یقین رکھنے والی ماں بہنوں حضرت مائی رحمت کا جواب سن لو. مائی رحمت فرما دیا نے ایوب میرے سرتاج یوسف نبی کو شرم آتی ہے تے مینوں اپنے رب کو شرم آتی ہے. میں اپنے رب نو کی جواب دیوانگی جے میں تانوں چھڈ کے ٹر گئی. اے نبیاں دا خاندان ہے کل قیامت نو رب کچھ نہ لوے. مائی رحمت محنت مزدوری کر کے لیا کے اپنے خاوند دا پیٹ پال دیا نے. آخر ایک دن انج دا بھی آ گیا کہ راہ وچ شیطان ابلیس مل پیندا ہے. حافظ ابن کثیر رحمت اللہ علیہ انہاں لکھیا کہ راہ وچ شیطان مل پیا ایک بوڑھا بزرگ بن کے آندا ہے رحمت تیرا خاوند مدتاں تو بیمار ہے تے تو انج کر میری گل مان لا اپنے خاوند کو لے جا فلاں قبیلے دا بت ہے او دے تے جا کے مکھی مار کے چڑھاوا چاڑ تے اونوں شفا مل جائے گی. تے مائی رحمت نے آ کے نہیں گل کر دتی. حضرت ایوب فرماندے نے نی رحمت مینوں شفا مل گئی اللہ شیر دے دتی میں تینوں 100 درہ مارنا 100 درہ ماراں گا جیڑی تو گل کیتی ہے. اتے حضرت مائی رحمت غصے وچ نہیں آیا جوش وچ نہیں اج دی ہوندی پیا دی میں ہاتھ ایڈا نواب نالے تینوں لیا کے کھواواں تے نالے تو مینوں درے مارے. لیکن مائی رحمت مسکرا کے آندیاں نے اے میرے سرتاج اللہ تانوں شفا دے دے تے تسی مینوں درے بھی مار لیا جے مینوں تہاڈے درے کھانے بھی منظور ہے. حضرت ایوب علیہ الصلوۃ والسلام یہ بھی دل گزر جاندا ہے. ایک دن پرانے دوست آ جاندے نے او لاگے ویکھ ویکھ کے آندے نے ایوب کسے غلطی وچ کسے خطا دی وجہ تو پکڑیا گیا ہے اینے کوئی رب دا پیغام چھپایا ہے. اللہ نے اونوں اس وجہ تو اپنی گرفت وچ لے لیا ہے. حضرت ایوب تب جاندے نے ربا ہن تے لوکی میرے ایمان تے بھی شک کرن لگ پے. اللہ سونیا لوکی تے میرے ایمان تے بھی ڈاکے مارن لگ پے. حضرت ایوب اوتے رب نوں آوازاں مار دے اج سجدے وچ ڈگ پیندے نے تے سجدے وچ آندے نے ربا تو جاننا ہے میں تیرا کوئی پیغام نہیں چھپایا. جے اللہ میں سچا دینا بندیاں نوں انہیں کہتی آواز دے کے کہ انہاں دی اصلاح فرما دے. علامہ ابن کثیر رحمت اللہ علیہ لکھدے نے کہتی آواز آندی ہے تے رب انہاں نوں دسدا ہے کہ میرے ایوب نے میرا کوئی پیغام نہیں چھپایا کوئی پیغام لگایا نہیں. حضرت ایوب فرماندے نے اے عرضہ کردے نے عرشہ والیا تو جاننا ہے جے میں کوئی بھوکا ویکھ لینا سا تے اونی دیر رات سوندا نہیں سا جنی دیر اونوں کھانا کھوا نہیں سا لیندا. اللہ جے میں کسے نوں ویندا کہ تے کو کپڑے نہیں میں اونی دیر آرام نال نہ پیندا جنی دیر کپڑے نہ اونوں پہنچا دیندا. اللہ اج میرے تے کیو جیا وقت آ گیا لوکی میرے ایمان تے ڈاکے مار دین. حضرت ایوب نہ سجدے پہ گئے تے رب کے روڑ لگ پے. قرآن پتہ کی کہندا اللہ فرماتے نے وا ایوب اس نادا ربہ انی مسانی الشر وانت ارحم الراحمین. اللہ تو جاننا میرے دکھاں نوں اللہ تو جاننا میری تکلیفاں نوں میں تیرے تو سوا 18 سال وچ کسے نوں نہیں پکاریا. اللہ میں سال تیرا نام لیندا رہیا. اور کہن والا اپنی بولی چینج جاندا ہے ایوب دا ترجمہ کردا کہ ایوب آندے کی آندے نے
چھپائے نے لکائے نے، نہیں نہیں خدا دی قسم میں کیا نا، دم دم میرا خدا ہے، ہر دم میرا خدا ہے، دم دم میرا خدا ہے، ہر دم میرا خدا ہے، مشکل دی ہر گھڑی وچ ہم دم میرا خدا ہے، مشکل کشا خدا ہے، آج کروا خدا ہے، ہر زخم کہہ رہا ہے مرہم میرا خدا ہے، ہر زخم کہہ رہا ہے مرہم میرا خدا ہے، ہر زخم کہہ رہا ہے مرہم میرا خدا ہے، دیو کے خدا دا منگتا منگا میں کیوں کسے تو، دیو کے خدا دا منگتا منگا میں کیوں کسے تو، دیو کے خدا دا منگتا منگا میں کیوں کسے تو، کردا ہے میرے گم کردا ہے میرے یارو ہر کم میرا خدا ہے، کردا ہے میرے یارو ہر کم میرا خدا ہے، مشکل کشا خدا ہے، آج کروا خدا ہے، ہر زخم کہہ رہا ہے مرہم میرا خدا ہے، ہر ایک دی ہر جگہ رب ہی پکار سندا، ہر ایک دی ہر جگہ رب ہی پکار سندا، ہر ایک دی ہر جگہ رب ہی پکار سندا، ہر زخم کہہ رہا ہے مرہم میرا خدا ہے، ہر زخم کہنا دشمن لتاڑ دیندا، حق دا بلند کردا پرچم میرا خدا ہے، مشکل کشا خدا ہے، آج کروا خدا ہے، او جی تو اسماعیل اپنی رگڑی زمین تے ایڑی، بہراں چو جاری کردا بہراں چو جاری کردا زمزم میرا خدا ہے، بہراں چو جاری کردا زمزم میرا خدا ہے، دیت ماں کے ویکھو رب نو اے دوست اوکھے ویلے، جویں حضرت موسیٰ نے دریا تے کھلو کے آزمایا اور جویں حضرت ابراہیم نے اگ وچ جان لگی آزمایا، تے آزما کے ویکھو رب نو اے دوست اوکھے ویلے، وسدا ہے بن کے رحمت چھم چھم میرا خدا ہے، مشکل کشا خدا ہے، آج کروا خدا ہے، ہر زخم کہہ رہا ہے مرہم میرا خدا ہے، دم دم میرا خدا ہے، ہر دم میرا خدا ہے، مشکل دی ہر گھڑی وچ ہم دم میرا خدا ہے، تے حضرت ایوب ویکھو نا 18 سال دے بعد بھی یہ سبق دیتے ہیں، آندے نے رب انی مسانی الضر وانت ارحم الراحمین، رب نو سجدے پہ کے پکار دینا، تے رب کو کی آندا ہے فاستجبنا لہو فاستجبنا لہو فکشفنا ما بہ من ضر وآتیناہ اہلہ ومثلہم معہم رحمۃ من عندنا وذکریٰ للعابدین، سورہ سواد میں رب کی آندے نے اور فرماندے نے وَاذْكُرْ عَبْدَنَا أَيُّوبَ إِذْ نَادَىٰ رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الشَّيْطَانُ بِنُصْبٍ وَعَذَابٍ، اللہ بڑے دکھ پر
پہنچے بڑی تکلیفاں پہنچیا تیرے تو سوا میری فریاد تو کوئی سننے والا اللہ نے میرے ایوب اور میری گل من اپنا پیر زمین تے مار کے میری قدرت ہوئے کہو سبحان اللہ زمین بھی وہ ہوئی جیڑی پیر تھلے تے پیر نہ لے اور نبی اپنی مرضی کردا اللہ کا آرڈر آیا میرے ایوب اپنا پیر اپنی اڈی زمین تے مار کے میری قدرت میں اللہ فرماتے ہیں اور اس بیلے جلی کا ہاضا اور اس بیلے جلی کا ہاضا مغتطل بارد و شراب اے میرے ایوب اے چشمہ جاری ہو گیا ہے اے دا پانی پیلا اندر دے لوگ مک جان گے اے دے پانی نہ غسل کرنا تیری جسمانی بیماریاں دور ہو جان گیا اللہ جلال دا آرڈر من کے ایوب نے غسل بھی کیتا ہے پانی بھی پیتا ہے حضرت ایوب علیہ السلام جنت دے وچوں اللہ اپنی قدرت نال ایک پوشاک کر لیے لباس بھیجیا ہے حضرت ایوب وہ غسل کر کے نہا کے لباس پا کے بیٹھے نے تے اللہ نے آسماناں تو رحمتاں بھی نازل کر دتیاں نے سونے دیاں ٹڈیاں اے سونے دیاں ٹڈیاں سونے دی بارش کر دیتی ہے اللہ جلال دا نبی جلدی نال چنج کر کے کٹھیا کرن لگ پیندا ہے اللہ فرماتے ہیں ایوب دنیا کٹھی کرن لگ پیا ہے ربا سونیا نہیں دنیا کٹھی نہیں کرتا میں تے تیریاں رحمتاں کٹھیاں کرنا وا اللہ فرماتے ہیں میں ایوب نو جیڑیاں کھوئیاں نعمتاں سن میں ساریاں ہی واپس کر دتیاں میں سب کچھ واپس عطا کر دیتا ہے فرمایا واخذ بیادی کا سر اے میرے ایوب تو قسم بھی چکی سی میں اپنی بیوی نو ساتھ رہ ماراں گا ربا سونیا قسم چکی سی قسم پوری کرنا چاہنا فرمایا میرے ایوب مینوں اے بارا نہیں جیڑی ایڈی تابعدار عورت ہے جیڑی ایڈی فرما بردار عورت ہے جیڑی ایڈی آمد دل دا سکون عورت ہے اونوں میں رب سو برا نہیں بچن دینا میں اودی آپ دفاع کراں گا او جیڑیاں خامت دیاں تابعدار ہون جیڑیاں خامت دیاں فرما بردار ہون انہاں دے دفاع عرش والا رب آسماناں تو کردا ہے اللہ میں قسم چکی سی قسم پوری کرنا چاہنا وا تو ربانا نہیں میں تمہیں نہیں بچن دینے اللہ قسم کیویں پوری ہوئے گی فرمایا ایک مانجا لے لا او دے وچ 100 تیلا ہون گیا او 100 تیلا کٹھیاں کر کے زور نال نہیں غصے نال نہیں جوش وچ آ کے نہیں بڑے پیار نال کر کے میری رحمت منا دے فرمایا ولا تغنس لا تغنس ولا تغنس ولا تغنس فرمایا تمہیں جلا دے گا تیری قسم بھی پوری ہو جائے گی میں اپنی بندی کا آپ دفاع بھی کر لواں گا میری بندی سرا کو بھی بچ جائے گی مولا فرماتے